شاعر پیر سیال منظور حسین منظور صاحب کو دعوت محبت پیش کرتا ہوں اور ایک ربائی ان کی لکھی ہوئی آپ کی سماعتوں کی نظر کرتا ہوں۔ کل منگتیاں نو ہوے ڈھیر مبارک، کل منگتیاں نو ہوے ڈھیر مبارک، آیا پیر حمید دا لالے ودا لاج نبھیندا اے لگیاں دی لج پالا دا لج پالے، لکھ شکر کراں الحمدللہ ڈٹھا سونا پیر سیالے، لکھ شکر کراں الحمدللہ ڈٹھا سونا پیر سیالے، قدمہ دی برکت کر چھڑیا ہے پوری نے منظور نحالے۔ منظور حسین منظور صاحب۔ ذکر خواجہ سے تمہید کرتے ہیں، ذکر خواجہ سے تمہید کرتے ہیں، ہو جائے زیارت تو عید کرتے ہیں۔ ساتھ یاد رکھ، ذکر خواجہ سے تمہید کرتے ہیں، ہو جائے زیارت تو عید کرتے ہیں، بھول گئے ہیں وظیفے سب منظور، اب تو حمید یا حمید کرتے ہیں، اب تو حمید یا حمید کرتے ہیں کہ کائنات نو کر غمگین گیا وصال حمید و دینے، کائنات نو کر غمگین گیا وصال حمید و دینے، وصال حمید و دینے، منظور منیا جگ سارے لاجپال حمید و دینے، منظور منیا جگ سارے لاجپال حمید و دینے، ایو فخر تو آتا ہے ہر منگتا میرے نال حمید و دینے، اے اج بھی کرم زمانے تے کمال حمید و دینے، اے اج بھی کرم زمانے تے کمال حمید و دینے، اسی سگ ہیں فقط سیالاں دے، اسی سگ ہیں فقط سیالاں دے، سات ہور کسے دا بان نہ پچھ، ساڈے گل وچ توق حمیدی ہے، ساڈی جان پہچان سجان نہ پچھ، ہکو ویکھیا ہے بوا سائیاں دا، ہکو ویکھیا ہے بوا سائیاں دا، کوئی اور استان جشان نہ پچھ، ہیں جپتے نام سیالاں دا، باقی ورد منظور زبان نہ پچھ، ہند سندھ نہیں ہند سندھ نہیں پوری دھرتی دے ہے راج حمید و دین، اس دور دے کل اولیاء دا سرتاج حمید و دین، نہیں ہند سندھ نہیں پوری دھرتی تے ہے راج حمید و دین، اس دور دے کل اولیاء دا سرتاج حمید و دین، نہیں لوڑ سانو فکراں دی ہاتھ لاج حمید و دین، منظور خدا دے ملنے دا منہاج حمید و دین، منظور خدا دے ملنے دا منہاج حمید و دین، سلیمان کریم دا منگنا صدقہ سخی سائیں لاجپال دے کولوں، سلیمان کریم دا منگنا صدقہ سخی سائیں لاجپال دے کولوں، جن دے سر دستار نبی دی ہے بڑے صاحب کمال دے کولوں، جن دے سر دستار نبی دی ہے بڑے صاحب کمال دے کولوں، بڑے صاحب کمال دے کولوں، اج انمول خیراتاں منگنیاں ہن غازی دے لال دے کولوں، انمول خیراتاں منگنیاں ہن غازی دے لال دے کولوں، چھالا پنون منظور نصیب اچ رہے صدا پیر سیال دے کولوں، چھالا پنون منظور نصیب اچ رہے صدا پیر سیال دے کولوں، کہ لکھ عبادار بے شک پہ ہومن گھٹے لال اجبال چھوڑیں دن، اس جاتے کالی رات نہیں ہوندی جتھے مہندی بھاگ چھوڑیں دن، اتھے چور منظور دے آ جامن، ایک کر عبدال چھوڑیں دن، دے مصر تائیں وہ بجھ دے جڑ ڈیوے بال چھوڑیں دن،
کہ نہیں آیا مینو ول صداواں دا میرے سائنوں جو آندا ہے وکھرا چٹ عطاواں دا منظور حسین منظور صاحب بڑی خوبصورت اپنی حاضری پیش فرما رہے تھے. میں وارث لجپال دی پگڑی دا لجدار حمیدو دینے وارث لجپال دی پگڑی دا لجدار حمیدو دینے سونے کمر تو بعد بھی کمر دا ایک کردار حمیدو دینے سونے کمر تو بعد بھی کمر دا ایک کردار حمیدو دینے نہ وکیا ہے نہ جھکیا ہے خوددار حمیدو دینے اس دور دے سارے ولیاں دی دستار حمیدو دینے نہ وکیا ہے نہ جھکیا ہے خوددار حمیدو دینے اس دور دے سارے ولیاں دی یارو دستار حمیدو دینے. مسند نشین ہوئے ہیں آج جانے خواجہ حمید مسند نشین ہوئے ہیں آج جانے خواجہ حمید رکھیں گے سب کی لاج آج جانے خواجہ حمید